جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے اور اسی وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج جناب اک ہور نویں ویڈیو نال تہاڈی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ اور اج بڑی خوشی دا مقام ہے، اسی جناب دو چار دوست اکٹھے ہوئے ہاں اور میرے کلاس فیلو وی موجود نیں۔ یقین کرو مینوں بڑی خوشی ہوئی ہے۔ اک 20 سال دا عرصہ ہوندا ہے تے اوہدے بعد ملنا اور اوہ یاداں، اوہ سارا کوئی اوہ ہی بندہ سمجھ سکدا ہے جیہڑا 20 سال پچھے جائے۔ تے ویڈیو جناب میری شروع کرن توں پہلاں تہاڈا تھوڑا جیہا تعارف کرا دینے آں۔ ایہہ میرے نال نیں بھائی ادریس۔ السلام علیکم۔ ہاں جی، کی حال ہے جناب؟ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک بالکل، تسی سناؤ، ٹھیک ہو؟ جی اللہ دا شکر۔ پاکستان کتھے توں جناب؟ پاکستان گجرات۔ گجرات توں، ماشاءاللہ، جنڈ شریف توں۔ اگے چلنے آں جناب، ایہہ میرے دوست نیں۔ ہاں جی، السلام علیکم۔ ہاں جی، وعلیکم السلام۔ سناؤ۔ جی ٹھیک ٹھاک جناب۔ بھائی سجاد نیں جناب، پاکستان گجرات توں، تے میرے کلاس فیلو وی نیں اور بڑیاں یاداں نیں، یقین کرو دس نہیں سکدے تہانوں۔ تے ہاں جی، کی حال بھائی جان؟ الحمدللہ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ ٹھیک ٹھاک۔ کی ناں ہے اپنا جناب؟ باسط علی۔ بس، پاکستان کتھوں؟ پاکستان گجرات سراں انڈیا۔ گجرات سراں توں۔ اور یقین کرو، اتھے اکٹھے ہوئے آں، اتنا کو اچھا لگ رہیا ہے۔ ایہہ زندگی بڑی تھوڑی جیہی ہوندی ہے، اسی لوکاں نے تے اتنی کو بزی کر دتی ہے کہ یقین کرو، ٹائم ہی کوئی نہیں۔ نہ تاں اگے وی گل ہوندی ہے کہ واٹس ایپ تے ایہہ جیہڑے فیس بک نیں، عوام نوں اتنا کو بزی کیتے ہے کہ بندہ جوں ہی کم توں چھٹی کردا نا، آہدا ہے بس ہن ایہدے چ وڑ جاؤ۔ تے ایہہ جناب اس ٹائم اسی بیٹھے ہاں، کھانا وی کھا رہے ہاں، تہاڈے نال تھوڑی جیہی گپ شپ وی، اور ماشاءاللہ بہت ہی اچھا نظام سسٹم ہے، اور نال نال ٹھنڈا وی ہوندا ہے پیا۔ تے ادریس صاحب، تسی مالمو ہوندے ہو؟ جی، میں مالمو ہاں۔ اچھا، کی کردے ہو اوتھے؟ کھدوراں دا کم۔ کھدوراں دا کم ہے۔ کیسا کم ہے تہاڈا اوہ؟ بہترین کم۔ اچھا، ڈلیوری وغیرہ دے کے کس طرح تہانوں اوہ اک عام بندے واسطے اوہ آسان ہے یا مشکل ہے کم؟ بالکل آسان ہے۔ آسان ہے، کوئی نہیں۔ کیونکہ اکثر اسی ہوندا ہے نا، دوست آندے نیں جناب تے اوہ کہندے نیں اوہ ککنکراں دے کم، یہ وہ، تے میرے خیال وچ اتنا مشکل نہیں ہے کم کھدوراں دا۔ جی۔ لو جناب، ہور وی چیزاں آ گئیاں نیں ساڈیاں۔ اور کھانے جیہڑے نیں نا جناب، خاص کر یقین کرو ایتھے دے بہت ہی زبردست نیں اور بڑے مس کری دے نیں ایہہ چیزاں نا۔ ٹھیک ہے، اوتھے وی ہر چیز ہے، بہرحال ایہو جیہاں نہیں حساب کتاب ہے، کھلا ڈلا تے یہ وہ۔ تے بھائی سجاد، تسی کاہدا کم کردے ہو؟ جی، میں سریے دا کم کردا جی ایتھے۔ اچھا، اچھا، کیسا ہے؟ ٹھیک ہے کم تہاڈا؟ کم بہتر ہے، شکر اللہ کا۔ اور باہر دی اک ہور گل دساں میں تہانوں، پاکستان تے سانوں کوئی چیزاں سکھن واسطے پتہ نہیں کنا ٹائم لگدا ہے نا۔ ہن ایہہ پاکستان کوئی سریے دا کم کردے تو نہیں رہے، ایہہ ایتھے آ کے ہی، حالانکہ ایہہ میرے خیال وچ کافی سارے اوہ ککڑ آہدے نیں مستری بن گئے ہونے نیں نا۔ جی، میں کمپنی دی فورمین ہاں، کم شم کرانے آں اسی، 10-15 بندے کم کردے نیں ساڈے کول۔ ویکھو جی، کتنی خوشی ہوندی ہے جو اپنا اک بھائی دوست کمپنی فورمین ہوندا ہے۔ ایہہ بڑا اک وڈا، صحیح گل ہے، عہدہ ہوندا ہے فورمین، تے اتنا سارا کم نوں سنبھالنا۔ اچھا، 10-15 بندے کم کردے نیں؟ 10-15 بندے کم کردے۔ ماشاءاللہ۔ پاکستانی وی نیں، ملکی، افغانی وی نیں۔ اچھا، اچھا۔ امریکی وی کم کردے نیں۔ ٹھیک ہے۔ اچھا، تسی کی کردے ہو جی؟ فرنیچر دا۔ چلو، کیسا جا رہیا؟ ٹھیک ہے نا؟ تے بڑا اچھا لگا جناب، انہاں نال گپ شپ وی لائی ہے اور تہانوں شارٹ کٹ اک دسیا ہے کہ کی کم کردے نیں۔ اور ایہہ ہی زندگی ہے، کوئی تھوڑا جیہا ٹائم کڈھ کے اک دوسرے کولے بندہ بہہ لے، گپ لا لے، یقین کرو اس توں اگے کوئی نہیں جے۔ کیونکہ اک تے موبائلاں نے سانوں اگے وی دسیا نا، بہت بزی کر دتا ہے۔ تے بہرحال آئیے وی کوئی ہین نیں ساڈے، تے صحیح گل ہے، دل جیہڑے وی کوئی ہین نیں دوست، کوئی تھوڑی سلام دعا ہے، بہرحال ہے اچھی ہے تے بڑی خوشی ہوندی ہے۔ تے ٹھیک ہے جناب، بہت شکریہ۔ کیوں نہیں، ضرور۔ تے بھائی تے ساڈے کلاس فیلو، انہاں دسیا اگے تہانوں۔ جی ہاں۔ جناب آئے نیں، انہاں خدمت دا موقع دتا سانوں، تے بہت ملے آں، بہت خوشی ہوئی ہے، گپ شپ ہو رہی ہے۔ پرانیاں یاداں تازہ کر رہے آں اسی جان سٹور دیاں۔ کیوں نہیں؟ تے بڑے اسی ایہناں دے مشکور آں، اینا قیمتی ٹائم چ سانوں اپنا ٹائم دتا۔ کیوں نہیں جناب، اسی وی تابعدار آں اور بڑا اچھا لگا ایہناں نال مل کے۔ تے ایہہ زندگی اے۔ اور دوسرے نمبر تے ایہہ بھائی ہوری مالمو توں، سویڈن وچ دا شہر مالمو، میں سٹاک ہوم توں، یونان توں، اوہ وی یونان توں۔ کنا مزہ آؤندا جو اکٹھے ہو کے بہویے دوسریاں تیسریاں ملکاں چوں آ کے۔ تے ٹھیک اے ادریس صاحب، ہاں، بہت شکریہ تہاڈا وی۔ تے کیوں نہیں، تے ٹھیک اے دوستو، دعاواں یاد رکھیو۔ ایہہ چیزاں آ گئیاں نیں، سانوں ادھیاں گلاں وی ہن بھل گئیاں نیں۔ تے فیر انشاءاللہ گپ لگے گی۔ اوکے جناب، رب سوہنے دے حوالے، اللہ حافظ۔